بسم اللہ الرحمن الرحیم۔ اسلام کی عظمت کے ہے مینار صحابہ، اسلام کی عظمت کے ہے مینار صحابہ، اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ، اگر چاند ہے آقا تو ستارے ہیں صحابہ، واللہ میں جان سے پیارے ہیں صحابہ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے وے، جڑا تمام کائنات دا خالق و مالک رازق داتا ہے۔ نبی ولی سارے اس دے درد محتاج نے، مگر او کسی دے درد محتاج نہیں۔ درود و سلام تاجدار مدینہ، امام الانبیاء امام المرسلین، امام المجاہدین، آمینہ دے در یتیم، شیمہ دے ویر، صدیق دے غار یار، حسن و حسین دے نانا جان، میرے اور تاڑے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے اللہ پاک درود و سلام دی بارش نازل فرمائے۔ دعائے مغفرت آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہ اللہ اجمعین، اللہ پاک انہاں دیاں قبراں تے لکھاں کروڑا رحمتاں نازل فرمائے۔ حضرات گرامی قدر، نبی پاک علیہ السلام دیا ازواج مطہرات دے اندروں میں نبی پاک علیہ السلام دی زوجہ حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہ دے حوالے دے نال چند گزارشات تاڑے سامنے کرن دی کوشش کراں گا۔ حضرات کون عائشہ بھی؟ نبی پاک علیہ السلام دی خاتمہ عائشہ، حضرت ابوبکر دی بیٹی عائشہ۔ کون عائشہ بھی؟ جس دے حجرے دے اندر اللہ دے قرآن دا نزول ہوتا رہا۔ اور کون عائشہ میں؟ مومنہ دی ماں عائشہ۔ حضرات حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا نبی پاک علیہ السلام دی چاہیتی عائشہ، لاڈلی عائشہ اور مومنہ دی ماں عائشہ۔ حضرات کوئی بچہ دنیا تے آوے، انہوں اپنی ماں دا پتہ نہیں ہوندا، باپ دا پتہ نہیں ہوندا، بہناں بھراواں دا پتہ نہیں ہوندا۔ بچہ چھوٹا ہوندا وے تے ماں پکڑ دیئے، ماں کہندی ہے اپنے باپ کول جا، بہن پکڑ دیئے، بہن کہندی ہے اپنے بھرا دے کول جا، بھرا پکڑدا وے کہندا ہے بہن کول جا۔ اسی طرح ہی بچے نوں پتہ چلدا وے کہ فلانا میرا باپ ہے، فلاں میری ماں ہے، اور فلاں
میری بہن اور فلاں میرا بھرا وے، اے بچے نو اس طرح پتہ چلدا وے۔ گھراں دے اندر بچے نو کہندے نے آ تیرا چاچو کون ہے، جس طرح بچے نو پہچان ہوندی ہے اپنے چاچے والا اشارہ کردا وے۔ بچے دی ماں پوچھتی ہے تیرا باپ کون ہے، بچے نو پہچان ہوندی ہے باپ والے اشارہ کردا وے۔ تے سانو اللہ پاک نے دسیا وے کہ نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماما نے، نبی بھی پاک ہے، نبی دیاں بیویاں بھی پاک نے۔ آئیے رب دا قرآن سنیے، اللہ پاک فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ نبی پاک علیہ السلام مومنانو اپنی جاناں تو ود کے عزیز نے۔ النبی اولا بالمؤمنین من انفسہم، مومنانو نبی پاک اپنی جاناں تو ود کے عزیز نے۔ وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے۔ تے جڑا نبی دیاں بیویاں نو اپنی روحانی ماواں نہیں مندا، اور سنیے او جڑا بندہ وے لامتی تے ہو سکتا ہے، او بندہ زندگی تے ہو سکتا ہے، او بندہ بے ایمان تے ہو سکتا ہے، لیکن او بندہ مومن نہیں ہو سکتا۔ آئیے میں عرض کر رہا ہوں، حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ کون عائشہ میں، اور سنیے اللہ دا قرآن سنیے جس سے بارے اللہ پاک فرما رہے ہیں وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، اور کون عائشہ میں جس دے حجرے دے اندر اللہ پاک دے کر قرآن دا نزول ہوندا رہا۔ کون عائشہ میں ابو بکر دی بیٹی عائشہ میں، کون عائشہ میں امام الانبیاء دی بیوی عائشہ میں، کون عائشہ میں جس سے بارے نبی پاک علیہ السلام فرماندے نے ما بین بیتی و منبری، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ آقا فرماندے نے میرے حجرے تو لے، میرے ممبر تو لے کے میرے حجرے تک اے جڑا ٹکرا وے جنت دیاں کیاریاں دے اندروں کیاری ہے، اے جنت دے باغاں دے اندروں باغ ہے۔ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ کون عائشہ میں مینوں کہنا پڑے گا حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ اگر فجر دی نماز پڑھتی ہے تے جنت دے اندر پڑھتی ہے، ظہر دی نماز پڑھتی ہے تے جنت دے اندر پڑھتی ہے، عصر دی نماز پڑھتی ہے تے جنت دے اندر پڑھتی ہے، مغرب دی نماز پڑھتی ہے تے جنت دے اندر پڑھتی ہے، عشاء دی نماز پڑھتی ہے تے رب دی جنت دے اندر پڑھتی ہے۔ اور سنیے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ سوندی ہے تے رب دی جنت دے اندر سوندی ہے، بیدار ہوندی ہے تے رب دی جنت دے اندر ہوندی ہے۔ کیوں ما بین بیتی و منبری
ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ آقا فرماندے نے ممبر تو لے کے میرے حجرے تک جتنی بھی جگہ وے جنت دیاں کیاریاں دے اندروں کیاری ہے، جنت دے ٹکریاں دے اندروں ٹکرا وے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے نال سیدہ عائشہ نو کتنی محبت کتنا پیار ہے، اور جتنی بیوی لاڈلی ہوئے، بیویاں دے اندروں جڑی بیوی لاڈلی ہوئے اور لاڈا دے اندر بے ادبی کر جاندی ہے، گستاخی کر جاندی ہے، لیکن حضرت عائشہ لاڈلی بھی ہے، اس دے باوجود نبی پاک دی با ادب، نبی پاک دا احترام کرنے والی، آقا دے نال پیار کرنے والی حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ ساڈے علاقے دا رواج ہے۔ اور کسے دا رشتہ کسے دا کھالو پسند کردا ہے، کسے بچی دا رشتہ بچی دا تایا کردا وے، کسے دا رشتہ بچی دا چاچو کردا وے، کسے دا رشتہ جڑا بچی دا باپ ہے او پسند کردا وے، کسے بچی دا رشتہ او دی ماں پسند کردی ہے، اور کسے بچی دا رشتہ او دا بھرا پسند کردا وے۔ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی میں شام تو صدقے جاواں، میں شام تو قربان جاواں۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ او عائشہ میں جس دا رشتہ کیتا وے تے رب العالمین نے کیتا وے، اور جیسا رشتہ کیتا وے اللہ پاک نے آپ رشتہ نبی پاک دے نال کیتا وے۔ آقا فرماتے نے میں خواب دے اندر دیکھنا وا جبریل علیہ السلام ریشمی رومال میرے کول لے کے آیا وے، جدوں میں ریشمی رومال کھولنا وا تے مینوں تصویر نظر آندی ہے۔ دوسرا دن ہویا آقا فرماتے نے مینوں پھر خواب دے اندر جبریل علیہ السلام ریشمی کپڑا لے کے آیا وے۔ تیسرا دن ہویا جبریل علیہ السلام ریشمی کپڑا لے کے آندا وے۔ آقا کپڑا کھولدے نے تے تصویر نظر آندی ہے۔ آقا فرماندے نے عائشہ جدوں میں تصویر دیکھی ہے تے مینوں تیری تصویر نظر آندی ہے۔ تے جبریل علیہ السلام عرض کردے نے سونیا اے جڑی عورت دنیا تے بھی تاڈی بیوی ہے، اللہ دی جنت دے اندر بھی تاڈی بیوی ہوئے گی، اللہ دی جنت دے اندر بھی تاڈی بیوی ہوئے گی۔ کون؟ عائشہ وے، مومنہ دی ماں عائشہ وے۔ اگر کوئی آج بدبخت لانتی بے ایمان ماں جی عائشہ دے بارے بکواس کرے۔ ایک بندے نے مینوں میسج کیتا مولانا صاحب تنقید نہ کریا کرو، میں عرض کر رہا ہاں اور میں کیا اگر تیری ماں نو کوئی گال دے وے تو لڑائی کرن واسطے تیار ہے، تیری ماں نو کوئی گالی دے تو کہنا میری غیرت گوارا نہیں کرتی کہ کوئی میری ماں نو گالی دے، اور میں کیا ہزارہ ماواں ہون میں ماں دی عائشہ دی جتی تو قربان کر دیواں، اور ہزارہ ماواں ہون اسی ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ دی جتی تو قربان کر دئیے، اور ساڈی محبت ساڈا پیار ہے وے اسی اپنے خاندان دے بارے تے گل برداشت کر سکنے ہاں، اپنی حقیقی والدین دے بارے اسی بکواس برداشت نہیں کر سکنے ہاں، لیکن نبی دیاں بیویاں دے بارے بکواس برداشت کر سکتے؟ اور کوئی زبان دراز کرے نبی دیاں بیویاں دے بارے بکواس کرے اسی اللہ دی رحمت دے نال زبان کتی دے اندروں کڈ کے کتیاں دے کے پا دواں گے، لیکن نبی دیاں بیویاں دی بے ادبی برداشت کر سکتے؟
اور نبی دیا بیویاں دی بے ادبی اسی برداشت نہیں کر سکتے کیوں النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم اور قوم عائشہ میں اور جیسا نکاح جیسا انتخاب کیتا وے نبی پاک واسطے تے اللہ پاک نے انتخاب کیتا وے قوم عائشہ میں مومنہ دی ماں عائشہ میں قوم عائشہ میں نبی پاک دی محسنہ عائشہ میں قوم عائشہ میں نبی پاک دی خادمہ عائشہ میں قوم عائشہ میں ابو بکر دی بیٹی عائشہ میں نبی پاک علیہ السلام تبلیغ واسطے بار گئے تے چند دن گزر جاندے نے تے نبی پاک دا ایک جان نثار کھجوراں دے کے جاندا وے ماں جی عائشہ نو تے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ کھجوراں پکڑ کے انہیں کھجوراں ہدیہ کیتیاں نے کھجوراں پکڑ کے تے کپڑے دے اندر لپیٹ دین دیئے تے سوچ دیئے جس دن میرے سر دا تاج آئے گا آقا آن گے تے پھر کٹھیاں بے کے کھجوراں کھاواں گے تے نبی پاک واپس جدو آئے نے تے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ نے او جیڑیاں کھجوراں کپڑے دے اندر لپیٹیاں سن کھجوراں تے پانی لے آگے نبی پاک دے کول رکھ دین دیئے آقا فرماندے نے عائشہ اے کھجوراں کتوں آئیاں نے عائشہ کہن دیئے اے میرے سر دے تاج تاڑا ایک جان نثار اے کھجوراں ہدیاں کر کے گیا سی تے میرا دل نہیں کیتا کھانو تے میرے دل نے چایا میرے سر دا تاج آئے گا تے پھر کھجوراں کھاواں گی میرے سر دا تاج آئے گا اے محبت دی گل ہوندی ہے اے پیار دی گل ہوندی ہے او جدے نال محبت ہوے او جدے نال پیار ہوے او دے نال بہ کے کھان نوں دل کردا وے حضرت عائشہ نو نبی پاک دے نال بڑی محبت بڑا پیار ہے او کون عائشہ وے حضرت ابو بکر نبی پاک دا غلام ہے حضرت عائشہ نبی پاک دی بیوی ہے تے حضرت ابو بکر دی بیٹی جڑی اسماء ہے حضرت ابو بکر دی جڑی بیٹی اسماء ہے نبی پاک دی صحابیہ ہے تے جڑا باپ ہے او بھی صحابی ہے جڑی ماں ہے او بھی صحابیہ ہے تے بیٹا بھی صحابی ہے میں تے کئی بار سوچنا وا اللہ پاک نے جڑا ایک گھرانہ میں نبی دی خدمت واسطے ہی پیدا کیتا ہے اے جڑا گھرانہ میں نبی پاک دی خدمت واسطے پیدا کیتا وے نبی پاک علیہ السلام جنگ تبوک تے اعلان کردے نے جھنڈے دا اعلان کردے نے صحابہ کرام علیہ اجمعین مال لے کے آ رہے نے اپنی اپنی استطاعت دے مطابق حضرت عمر سوچ دے نے آج میں ابو بکر تو نیکیاں تو اگے ود جاواں گا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آئے آقا فرماندے نے عمر کی لے کے آیا میں حضرت عمر رضی کردن سونیا کردہ ادھا مال لے آیا ماں ادھا کردے اندر چھاڑ آیا ماں ادھروں حضرت ابو بکر آ رہے نے تے حضرت ابو بکر نے مال لے آکے سونے تے قدمہ دے اندر ٹیر کر دیتا وے آقا فرماندے نے ابو بکر کر دے اندر کی چھڑ کے آیا میں حضرت ابو بکر ذکر دے سونیا کر دا سارا مال لے آیا ہاں کر دے اندر اللہ تے او دے رسول دی محبت چھڑ کے آیا ہاں گھر دا سارا مال اویا محبت دیاں گلاں ہوندیاں نے اوے اے پیار دیاں گلاں ہوندیاں نے عرض کر رہا سا کون عائشہ میں
نبی پاک علیہ الصلوۃ والسلام عائشہ دے نال بڑی محبت کردے، بڑا پیار کردے۔ ماں جی عائشہ بیان کردیاں نے جدوں میں پانی پیندی، برتن تو پانی پیندی، میں پانی پینی آقا میری طرف دیکھ دے نے تے جس برتن تو جس برتن دی جگہ تو جس برتن تو میں ہونٹ رکھ کے پانی پینی آقا علیہ الصلوۃ والسلام میں او برتن پکڑ لیندے نے، جتوں میں پانی پیتا وے اسے جگہ تے آقا منہ اپنے ہونٹ رکھ کے پانی پیندے نے۔ آئیے سنیے تیام دے نال کون عائشہ وے؟ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا نے روزہ رکھیا وے تے روزے دے اندر ٹائم روزہ افطار ہون دے اندر ٹائم تھوڑا رہ گیا وے، کھانا تیار ہے تے دروازے تے سوالی آ جاندا وے۔ دروازے تے سوالی آیا کہندا ہے کافی دناں تو میں بھوکھا ہاں، میرے کول کھانا کھان واسطے بھی پیسے کوئی نہیں۔ حضرت عائشہ اپنی خاتمہ نو کہندیاں نے اے جڑا کھانا وے نا اے سارا اس مسکین نو دے کے آ، تے خاتمہ کہندی ہے اے عائشہ تسی روزہ رکھیا ہویا وے تے ادھا کھانا رکھ لو۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دا اللہ پاک دے کتنا توکل ہے، کتنا بھروسہ ہے، کتنا یقین ہے، کہندی ہے تسی کھانا دے آو اللہ پاک مینوں آپ ہی ثواب لا دے گا۔ کھانا مسکین نو دے دتا وے تے ٹائم گزردا گیا تے او مسکین کھانا لے کے چلے جاندا وے تے ادھروں ایک نبی دا صحابی آیا وے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی آیا وے، جڑی بکری ہے اس دا جڑا لگ پیس پنیا ہویا لیا کے ہدیہ کر دیندا وے تے او جڑی خاتمہ سی دیکھ دی پئی ہے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ روزہ افطار کر دیے تے نالے او گوشت کھاندی ہے تے اپنی خاتمہ نو پتہ کی کہندی ہے جدوں بندہ اللہ تے بھروسہ کر کے اللہ دے راہ تے چیز دیندا ہے اللہ اسی طرح ہی عطا کر دیندا ہے۔